مارنا تو میں جینے جو چھوڑنا ہے اپ دا بندا یا پہاڑی چھڑا یا جیتا ہے دو پاسا دی پشکارا ٹڑی گنا تو خوش وسا کے نہ تو فریاد اٹھے یا تذکیر پھر سجنا
ਹੋਰ ਬੱਚਨ ਜਾਣਾ ਹੈ ਆਣੇ ਕੇ We'll be right back.
ساریا کچھ آخی کافی تے پھر بھی میں بھڑی کے در کرنا چڑے ہیں جڑی تھئی ہیں یہ ساری بار کٹی سکیا حضور او اپ جی کوڑے انسان دا تے میں تگورا عدالت وچ کوئی چٹ دینی پینی اپنا کیس لڑنے واسطے سارا فائل پیش کرنی پینی ایویں ہوا تے کوڑی دڑ کوڑے دڑانے نہیں نہ پینے او اپ جی کوڑے انسان دا تے میں دسے تیرے بابو صاحب لکھیا او سائیں جی بنا روئے نہ شیر پتائے مادر بچہ روئے نا تو ماں دودھ نہیں دینی تو سان کیتا کھائے ہو ماں بھوک نہیں گلی وچ دیدار کرنا سب اللہ تو گلے بھی کرا جنے او بنا روئے نہ شیر پتائے مادر او بنا
سن جناب رب نواز صاحب انہاں نے شعر رچاتا ہے ویسے تے اے شعر مرحوم چودھری اکرم صاحب نے بڑے اچھے طریقے نال اپنی حیات وچ زندگی وچ پڑھیا ہے کوشش کر سکتا ہوں چاہتا ہوں خدمت میں پیش کر رہا ہوں سفر